تے پانی اینا کو نمکین آ کہ جس طرح کہہ لو کہ اک گلاس دے وچ نا وفاداریاں تے زوال چ نبھائیاں جاندیاں۔ عروج تے خواجہ سرا وی نچن آ جاندے آ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ شروع کردے آں اللہ دے بابرکت نام دے نال۔ تے فیر سمندر تے شروع کیتی آ۔ آہ دیکھو سامنے سمندر۔ اج بدھ دا دن آ تے جس طرح میں پچھلی ویڈیو دے وچ وی دسیا سیگا کہ جس طرح بدھ، جمعرات، بدھ، جمعرات جدوں وی ایہہ آؤن تے اکثر ہوا دا بڑا زور ہوندا تے ہوا ایہناں دناں دے وچ بڑی چلدی آ۔ تقریباً منگل، بدھ، جمعرات، جمعہ، ہفتہ، ہفتے نوں جا کے ہوا جیہڑی نا بند ہونی شروع ہو جاندی اے، تقریباً بند ہو جاندی آ، کتے یا تھوڑی بہتی چلدی ہووے۔ تے آہ دیکھو سمندر دیاں لہراں جیہڑیاں ہوا دے نال کنیاں زیادہ وا۔ اس طرح ہوا دا جیہڑا رخ آ نا، جدوں بدھ نوں ہوا تیز ہوندی نا، منگل بدھ نوں، تے اس طرح لہراں جیہڑیاں بہت تیز ہو جاندیاں آ۔ میں تھلے جانا، جا کے تے تھلے دکھاؤنا تہانوں۔ دیکھو کنیاں تیز لہراں۔ ایہہ صرف ہوا دے نال ہی آ، سمندر دی جیہڑی لہر نہیں ہوندی، کس طرح لہراں آ رہیاں، ماشاءاللہ۔ تے پانی اینا کو نمکین آ کہ جس طرح کہہ لو کہ اک گلاس دے وچ نا ادھا چمچ یا اک چمچ نمک دا پا دیو، اینا زیادہ نمکین آ پانی ایہہ جیہڑا۔ اپر جانا بہت مشکل ہو گیا۔ ہوا دے نال والاں دا بڑا برا حال ہو جاندا وا تے چک چک کے ماردی آ ہوا جیہڑی آ والاں نوں۔ تہانوں میں شاید پچھلی ویڈیو دے وچ وی دسیا سیگا، اوہ وی میری سمندر تے سیگی کہ جس طرح ہوا دا رخ بدلدا آ نا تے پانی دا جیہڑا بہاؤ جیہڑا اس سائیڈ نوں زیادہ ہو جاندا ایدھر سامنے۔ تے اج وی پانی جیہڑا زیادہ ہویا وا، اس سائیڈ تے بہت زیادہ آ گیا پانی۔ کئی واری اس طرح ہوندی آ کہ اس سائیڈ تے پانی ہوندا ہی نہیں، بالکل اینہ صاف ہوندی اے۔ آہ جیہڑی سائیڈ نا بالکل صاف ہوندی آ تے اس طرح کہہ لو کہ تھلوں مٹی نظر آ رہی ہوندی آ۔ تے کئی لوک جیہڑے آ ایتھے جال وی لا کے جاندے آ، رات نوں نا جال لا دیندے آ تے مچھی پھڑدے آ، فیر آ کے جال لا کے چھڈ جاندے آ تے مڑ کے آ کے جال جیہڑا اکٹھا کردے آ تے اوہدے وچ مچھی جیہڑی پھسی ہوندی آ تے اوہ مچھی لے جاندے آ۔ اس طرح کر کے اپنے ہوندے آ سارا۔ اچھا، اک چیز آ، دنیا نوں نا صرف پیسے دی پے گئی آ۔ پیسے دی خاطر انسان دے نال دعا سلام وی رکھدے آ، انسان دے نال یعنی کہ دوسرے بندے دے نال سب سارے تعلقات ہوندے آ۔ جنی دیر اس بندے دے کول پیسہ نا، اونی دیر اس بندے نال اوہدے تعلقات دنیا رکھدی آ۔ جدوں پیسہ نہیں نا ہوندا تے یقین من سلام کرنا وی اوہنوں مناسب نہیں سمجھدے ہیگے۔ ایہہ دنیا دے حالات آ۔ ہوا دے نال وال جیہڑے بار بار اڑن ڈئے آ، ہوا بہت زیادہ اے۔ اوہ کہندے آ نا کہ وفاداریاں تے زوال چ نبھائیاں جاندیاں، عروج تے خواجہ سرا وی نچن آ جاندے آ۔ اسے طرح دنیا دے حال آ۔ پیسہ زندگی دے وچ اینا کو ضروری آ، جس طرح کہہ لو کہ بھکھے نوں روٹی۔ پیسہ نہ ہووے تے دنیا سلام تک نہیں کردی ہیگی۔ اوہ دنیا دی تاں اک پاسے رہ گئی، اپنے ساتھ چھڈ جاندے آ، اپنے نہیں حال پچھدے۔ دنیا نوں تاں فیر بہت دور دی گل آ، دنیا نوں کی کہنا اسیں؟ دنیا نوں تاں دوش دین دا سانوں ضرورت ہی نہیں ہیگی۔ کہندے نیں سارے ساتھ چھڈ جان نا، جتھے اپنیاں دی، گھر والیاں دی سپورٹ ہووے نا بندے دے نال، اوہنوں کامیاب ہون توں کوئی نہیں روک سکدا۔ جتھے اپنے سپورٹ نہ کردے ہون بندے نوں، اوتھے فیر انسان نے کامیاب کی ہونا، سمجھ لو کہ ناکامی آ اوہدی۔ تے کم کرن دا کسے دا وی اودوں مزہ آؤندا جدوں لوک گلاں کرن لگ پین، اودوں سمجھ لو کہ کم کرن دا وی تہانوں مزہ آؤن لگ پیا۔ جنی دیر لوک تہاڈے تے گلاں نہیں نا کردے، اونی دیر کم کرن دا وی مزہ نہیں آؤندا۔ پیسے دی زندگی چ اینی کو اہمیت رہ گئی آ کہ پیسہ نہ نا ہووے، اپنے گھر والے، یار دوست تے دنیا والے سارے، پیسہ ہووے تے سلام آ، پیسہ نہ ہووے تے ویسے ہی سلام آ۔ لیکن ہاں، اک چیز ضرور دیکھی آ، مخلص دوست جیہڑا آ نا، اوہ کدی پیسے نوں سلام نہیں کردا۔ اوہ جدوں وی سلام کردا نا تے دوستی نوں اہمیت دیندا تے پیسے نوں اوہ پرے رکھدا۔ اوہ کہندا دوست ہون نا تے پیسہ آپ ہی آ جاندا، یاراں نال بہاراں۔ جدوں دوست ہی نہ ہون گے یار، دوست اوہ چیز ہوندی آ، جدوں کسے بندے نوں مشکل ٹائم آ جاندا نا، اوتھے دوست ای ہوندے آ جیہڑے کہندے ہوندے آ، "یار، ٹینشن نہ لے، میں ہیگا، کوئی نئیں، مسئلہ حل کر لاں گے۔" تے جدوں بندہ ہووے ای کلا۔ زندگی دے وچ رشتے وی بڑے اہم آ تے لیکن اج دے دور دے وچ دنیا نے پیسے نال تول دتے سارے رشتے۔ سب کجھ پیسہ ای کر دتا تے رشتیاں کوئی اہمیت نئیں ہیگی، نہ ای رشتیاں نوں کوئی پچھدا ای آ ہن۔ کہ امید آ کہ ویڈیو تہانوں اچھی لگی ہوئے گی۔ زیادہ ٹائم نئیں لیندا، ہن چلدے آں روم چ، جا کے چینج کردے آں تے فیر دیکھدے آں کی نظام آ، کی کرنا جا کے۔ تے ملدے آں کسے نویں ویڈیو دے وچ۔ اللہ حافظ، دعاواں چ یاد رکھنا، بہت سارا پیار۔ اللہ حافظ، پاکستان زندہ باد۔